دے اندر آ گئے تے نبی پاک دی طبیعت خراب ہون لگ گئی اور طبیعت ناساز ہوئی، طبیعت بڑی بگڑ گئی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام عشاء دا ٹائم ہویا نا تے سارے صحابہ انتظار کرتے نے پے آقا آن تے آ کے تے نماز پڑھان۔ آقا اور صحابہ کرام نبی پاک دے حجرہ مبارک والا اکھاں ٹکائیاں ہویاں نبی پاک دا انتظار کر دینے پہ ہوئے لاہوریو اپنے آقا اپنے پیر بدر منیر دا انتظار کر دینے پہ ادھر میرے آقا بار بار اٹھ دینے تے بے ہوش ہو جاندے نے، غشیاں تاری ہو جاندیاں نے تے میرے آقا نو ہوش آیا تے میرے آقا فرماندے نے اے پیاری عائشہ اے تے دسو نا صحابہ نے نماز پڑھ لئیے کہ نہیں پڑھی؟ حضرت اماں جی ایسا فرماندیاں نے سونے آپ تہاڈا انتظار کر دینے پہ صحابہ تہاڈیاں راواں ویکھ دینے پہ تے میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، فرمایا ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھا دے، محمد چ ہمتاں نہیں صلی اللہ علیہ وسلم۔ یاد نہ پروانے آنے ساری زندگی نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں، آج میرے آقا نے حضرت اماں جی عائشہ نو فرمایا عائشہ جاؤ نا حکم دیو اب اپنے بابا نو کو ابو بکر نو کو نماز پڑھا دے۔ حضرت اماں جی عائشہ فرماندیاں نے اے میرے سر تے تاجی میرا والد بڑے نرم دل والا ہے، بڑے نرم طبیعت والا ہے، سونیا میرے بابا نو نہ کہو کہ نماز پڑھان، میرے ابو جے ہمتاں نہیں جے۔ اور تیاں رانیاں نو اپنے بابا دی طبیعت دا پتہ ہوندا لاہوریا۔ ادھر حضرت امی عائشہ فرماندیاں نے آقا جی میرے ابو دا دل بڑا نرم ہے، میرے بابا تہاڈا مصلی خالی ویکھن گے تے نماز پڑھا نہیں سکن گے، سونیا کسی اور نو کہہ دیو، حفصہ دے ابو نو کہہ دیو تے میرے آقا فرماتے نے ایسا میں جوتے نو کہہ تو ابو بکر نو کہہ نماز پڑھا دے۔ ہائے ہائے ابو بکر تیرے نال آقا پیار کر دے گئے، تو نبی پاک نہ پیار کر دا گیا۔ میرے آقا فرماتے نے ابو بکر نو کو نماز پڑھا دے۔ ادھر جناب میرے ابو بکر صدیق نے اور آنسوآ دی برسات چ نماز پڑھائی ہوئے گی۔ حضرت ابو بکر صدیق نے نماز پڑھائی ہے۔ تے جناب میرے ابو بکر نے نبی پاک دی زندگی دے اندر 17 نمازاں پڑھائیاں نے، 17 نمازاں پڑھائیاں تے لوگوں میرے آقا علیہ الصلوۃ والسلام بار بار اپنے حجرے دے اندر نے تے بار بار ایک گل کری جا رہے نے۔ میرے آقا فرماندے نے لوگوں لعنت کرے اللہ یہودیاں تے انصاریاں تے نال میرے آقا فرماندے نے لوگوں او دنیا والے او کائنات دلوں کو الصلاۃ الصلاۃ الصلاۃ، آقا فرماندے نے لوگوں میرے جان دے بعد نماز دا خیال رکھیا جے، نماز قائم کر کے رکھیا جے۔ میرے آقا بار بار نماز دا ذکر کر دینے بے تے نال میرے آقا فرماندے نے او میرے او دنیا والے او کائنات دلوں کو او میرے انہاں غلاماں دا خیال رکھیا جے، غریباں تے مسکیناں دا خیال رکھیا جے۔ میرے آقا آخری ٹائم ہے تے اپنی زبان تے وے فکر پئی ہے کہ میری امت نماز دا خیال کر دی روے، امت نو جشناں دی پہ گئی ہے، امت جشن دے چکراں چ ظہر بھول جاندی ہے، عمر جشن دے چکراں چ عصر بھول جاندی ہے، امت جشن دے چکراں چ مغرب بھول جاندی ہے، امت جشن دے چکراں چ عشاء بھول جاندی ہے۔ اور جشن بھی پھر اس دن جدن میرے آقا اس جگ تو
تو رخصت ہو گئے لوگوں ادھر ٹائم لنگتا گیا 17 نمازاں پڑھائیاں نے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے ایک دن جناب ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ اپنے بابا نو ملن واسطے آئیاں میرے آقا کو لائیاں تے میرے آقا نے فرمایا میری دھیے اورا میرے لگے آ جا حضرت سیدہ فاطمہ نو اپنے کھبے پاسے بٹھا لیا تے میرے آقا پھر فرماتے نے فاطمہ انج کر ادھر میرے سجے پاسے آ جا حضرت فاطمہ نو اپنے سجے پاسے بلایا تے بٹھا گئے تے میرے آقا نے کان دے اندر کو گل کیتی ہے حضرت فاطمہ زارو کتار رو پیاں او تیاں کولو ماپیاں دیاں تکلیفاں والا کتے ویکھیاں جاندیاں نے او بیٹیاں کولو والا اپنے ماں باپ آقا تے بیٹی بھی پھر فاطمہ ہووے او باپ پھر محمد مصطفیٰ ہووے او جدی جدائی تے بیماری ویکھ کے غلام آنسو باندے نے پے او تے پھر بیٹی سی او تے پھر میرے نبی دی دھی سی حضرت فاطمہ رو لگ پیاں تے میرے آقا فرماتے نے فاطمہ ایک بار پھر میری گل سن اشارہ کیتے حضرت فاطمہ قریب ہویاں تے میرے آقا نے پھر کو گل کیتی تے سیدہ فاطمہ اپنے مسکران لگ پیاں حضرت امی عائشہ اس گل نو روایت کر دیاں نے فرماندیاں نے میں بڑی حیران ہو گئی پتہ نہیں آقا نے کی گل کیتی ہے پتہ نہیں آقا نے کی فرمایا ہے پتہ نہیں نبی پاک نے کی ارشاد فرمایا ہے تے نبی پاک ادھر حضرت فاطمہ نے سرگوشیاں کی دیاں اور لوگوں سیدہ فاطمہ نے بعد وچ دسیا کہ آقا نے پہلا مینوں قریب بلایا حضور فرماتے نے فاطمہ پتر فاطمہ بیٹا میں انہیں سے کائنات جو چلیاں جانے پتر تیریاں میریاں جدائیاں پہن والیاں نے فاطمہ ہن میری تیری جدائی پہن والی ہے فاطمہ ہن میں اس جگ تو ٹر جانا ہے حضرت فاطمہ فرماندیاں نے میرے کو سنبھلیا نہ گیا ہائے ہائے اور جس دی ماں بچپن چ ٹر گئی تے اج باپ بھی جا رہا کیوں نہ روے حضرت سیدہ فاطمہ رون لگ پیاں ادھر میرے آقا نے جدوں دوبارہ بلایا نا تے آپا فرما سیدہ فاطمہ فرما دیاں نے ابو فرما دینے فاطمہ پتر رونا آنسو نہ بہا فاطمہ میرے جان دے بعد میرے خاندان وچوں میرے نال جنت سب تو پہلا تیریاں ملاقاتاں ہو گیا ادھر فاطمہ اپنے بابا کول بیٹھیاں لوگوں ٹائم گزرتا گیا ویلا گزرتا گیا تے ادھر میرے آقا علیہ الصلوۃ والسلام آخری دن نے تے میرے آقا اس طرح اپنے صحابہ کرام رضوان اللہ اجمعین ادھر جناب والا طبیعت ذرا سنبھلی ہے حضرت فضل بن عباس تے حضرت علی دے کندھیاں تے ہاتھ رکھ کے چلیا نہیں جا رہا تے میرے آقا نماز واسطے جا رہے اور میرے پیغمبر دے پیر کسیٹ دے جا رہے نے زمین تے جناب نشان چھٹ دے جا رہے نے میرے آقا اپنے جان سارا تے کندھیاں تے سہارا لے کے تے مسجد نبوی چ جا رہے آخری وقت تک نمونہ پیش کیتا ہے کہ نماز نہیں چھڑنی نماز تو پیچھا نہیں ہٹنا ادھر میرے آقا مسجد نبوی چ آئے تے نماز پڑھی تے نالے جناب حضرت ابو بکر صدیق اوتے نماز پڑھا رہے سن جدوں میرے آقا مسجد دے اندر آئے نا حضرت ابو بکر پیچھے ہون لگے آقا فرماندے نے نا ابو بکر اپنی تھان تے کھلوتا رہے تے میرے آقا اپنے ابو بکر یار دے کھبے پاسے آ کے کھڑے ہو گئے حضرت ابو بکر نے نماز پڑھا نبی پاک نے نماز پڑھائی ہے اقتدا کیتی ہے ابو بکر دی ابو بکر نے امت نو نماز پڑھائی ہے صحابہ حضرت ابو بکر دے پیچھے نماز پڑھ رہے ابو بکر اپنے آقا دے پیچھے نماز
نماز پڑھ لے انہاں ساریاں گلاں چ حکمت سن میرے آقا اپنے یار نو اپنے بعد خلافت اور خلیفہ مقرر کر رہے سن اشارہ سی دھیان کریا جے ادھر میرے آقا گھر دے اندر چلے گئے صحابہ ملے بڑیاں محبتاں دے نال ملے نا میرے آقا گھر دے اندر چلے گئے ادھر سوموار دا دن او 12 ربیع